پاکستان نے بھارت نوں عبرتناک شکست دتی، امریکی کانگریس نے عہدے اتے مہر لا دتی۔ وزیراعظم شہباز شریف دا باغ دے وچ تقریب توں خطاب۔ انہاں آکھیا، امریکی صدر ٹرمپ نے بار بار بھارتی طیارے سٹن دا ذکر کیتا ہے۔ وزیراعظم نے باغ آزاد کشمیر دے وچ دانش سکول دا سنگ بنیاد رکھ دتا۔ اسلام آباد ہائی کورٹ دے چار ججاں دا 27ویں آئینی ترمیم چیلنج کرن دا فیصلہ۔ جسٹس محسن اختر کیانی سمیت چار ججاں دے ولوں ترمیم چیلنج کیتی جاوے گی۔ جسٹس بابر ستار، جسٹس ثمن رفعت امتیاز تے جسٹس سردار اعجاز اسحاق خان وی چیلنج کرن آلیاں وچ شامل۔ سرکاری ملازمین دے خلاف دھمکی آمیز بیان وزیراعلیٰ کے پی نوں مہنگا پے گیا۔ الیکشن کمیشن نے وزیراعلیٰ سہیل آفریدی نوں کل طلب کر لتا ہے۔ دن 12 وجے سماعت ہووے گی، ذاتی حیثیت دے وچ پیش ہون دی ہدایت۔ سیکیورٹی فورسز دی خیبر پختونخوا دے وچ تن کارروائیاں، ست خوارج ہلاک۔ I S P R دے مطابق مہمند دے وچ چار، لکی مروت وچ دو، ٹانک دے وچ اک دہشت گرد ماریا گیا۔ چیئرمین ایم کیو ایم خالد مقبول صدیقی دا آکھنا ہے کہ کراچی دے مستقبل اتے شبیخون ماریا جا رہیا ہے۔ کراچی دے ماسٹر پلان نوں کرپشن وچ تبدیل کیتا جا رہیا ہے۔ پاکستان دے وچ جاگیردارانہ جمہوریت ہے۔ تے چیئرمین پاکستان علماء کونسل حافظ طاہر اشرفی دا آکھنا ہے کہ ملک وچ مذہبی ہم آہنگی دا فروغ علمداری ذمہ داری ہے۔ پاک فوج ساڈی سرحداں دی محافظ ہے۔ پاکستانی ماواں اپنے بچیاں نوں ملک دی حفاظت لئی محاذ جنگ اتے بھیجدیاں نیں۔